صفت علی دی کیا کہوں صفت علی دی کیا کہوں علی سائیں خود خدا دا رایا من کنت مولا فہادا علین مولا ایویں نبی فرمایا محفل معراج تے محجود تھا اتھا شیر خدا تھی آیا صدقہ ونیا تہیں سید تاؤں اے صدقہ ونیا تہیں سید تاؤں جہیں کلمہ پاک پڑھایا وہ میاں وہ آدھی ہے درہ کوچہ میں کون ہے تر دفاوت حادی ہے در حق وچہ میں کون ہے تر دفاوت حدیث قرآن میں صحیحہ ہے ثابت او گاندھن جیالتے مطا مرے مفت پر سودو دست پدست جے حلیاؤ در ہے در جے حلیاؤ در ہے در جے علی مدد پائے غمبردہ علی مدد پائے غمبردہ
ਨਾਥ ਸੋਹਣੇ ਸਰਵਰ شمشیر لگا لاچار کیا یار جس پر حیدر حیدر جس پر حیدر وار کیا شمشیر لگا لاچار شمشیر لگا لاچار شمشیر لگا لاچار کیا سر دھڑ سے جلد اتار دیا کند کاٹ کروڑے کافر دا سر دھڑ سے جلد اتار دیا کند کاٹ کروڑے کافر دا قیسم اسد اللہ الغالب علی مدد پیغمبر دا قیسم اسد اللہ الغالب علی مدد پیغمبر آئے علی مدد پیغمبر سنا علی مدد پیغمبر دا علی مدد پیغمبر دا ساتھی سونے محمد دا علی مدد پیغمبر دا ساتھی سونے سرور کافر فتح نہ پاتے ہیں در بہے در گر مرا کسے بگوید رافضی در بہے در گر مرا کسے بگوید رافضی من نیم یک بلک من ما در پی در ہر دو رافضی شد میرا جائے کربلا کل موسیٰ آلے علی خان دی مادر حیدر ہوں اور آن بگوید رافضی بابلولو میں مدینہ صاحب خیبر علی وطو سودر والسر خود خدا نیز رافضی ورد کن ہے جان من روز شب نام علی ورد کن ہے جان من روز شب نام علی لا فتح لالی خیالی بگوید رافضی جس پر حیدر وار کیا شمشیر لگا لاچار کیا حق جس پر حیدر وار کیا شمشیر لگا لاچار شمشیر لگا لاچار شمشیر لگا لاچار کیا سر دھڑ سے جلد اتار دیا کند کاٹ کروڑے کافر دا سر دھڑ سے جلد اتار دیا کند کاٹ کروڑے کافر دا کوئی سب اسد اللہ الغالب علی مدد پیغمبر دا اسم اسد اللہ الغالب علی مدد پیغمبر حق علی مدد پیغمبر بابا علی مدد سنا علی مدد پیغمبر علی مدد پیغمبر دا ساتھی سن محمد دا علی مدد پیغمبر دا ساتھی سن سنا شاہ جہان دا ہے کیا کرم علی تے قادر دا سچ سنا شاہ جہان دا ہے کیا کرم علی تے قادر دا ہے اسم اسد اللہ الغالب علی مدد پیغمبر دا ہے اسم اسد اللہ الغالب علی مدد پیغمبر سنا علی مدد پیغمبر بابا علی مدد پیغمبر دا علی مدد پیغمبر دا ساتھی سنے محمد دا علی مدد پیغمبر دا ساتھی سنے درگاہ علی کے سوالی ہے
ساتھ یقین رجالی ہے درگاہ علی کے علی کے علی کے درگاہ علی کے سالی ہے وہ ساتھ یقین رجالی وہ ساتھ یقین رجالی وہ ساتھ یقین رجالی خالی کبینہ خالی ہے علی دست خزانہ پروردہ وہ سالی کبینہ خالی ہے علی دست خزانہ پروردہ پنگن ٹکڑے کھاندے ہوں سخی حیدر والے ننگردہ پنگن ٹکڑے کھاندے ہوں سخی حیدر والے ننگردہ آئے سب اسجلاہ لغالب علی مدد پیغمبردہ آئے سب اسجلاہ لغالب علی مدد پیغمبردہ درگاہ دا ہے پہلوان صفت کو شاہدہ ہے خوش خادم درگاہ خوش خادم درگاہ خوش خادم درگاہ دا ہے علی حیدر شیر اللہ دا ہے کر سید مدد سنا گردا علی حیدر شیر اللہ دا ہے کر سید مدد سنا گردا آئے سب اسجلاہ لغالب علی مدد